السلام على الحبيب الغريب، السلام على الحسين الغريب، السلام على الحسين المظلوم. میرے مولا دے آزادا رج ست مارن گزر گئی، حاکم کا یہی حکم، اج حاکم اپنے حکم پہ بیان کر رہے ہیں زمان دیوان دے سامنے، آج ان حاکم کا یہی حکم، پانی اونٹ پیے گھوڑے پیے، حاکم کا یہی حکم، پانی اونٹ پیے گھوڑے پیے، چرند پیے پرند پیے، کافر تلک پیے منا نکیجیو، بس فاطمہ کے لال کو پانی نہ دیجیے، اللہ نہ اس گھر میں ڈاڑی پیاس لگی ہے، سکینہ دی چاچا جلدی دے نال پانی لے آؤ، فرمیندے نے مینوں حسین اجازت جو نہیں دے، اپنے ننھے ہتھاں دے نال مشکیلا جناب عباس نو پوا کے آ گئے، ہن چاچا وانج میرا پیو تے اجازت دے چھڑ، اگر حسین نے ڈٹھا فرمانے میڈ ویر بکریا سالاں دا تڑ ویر فقط چھ مالا، میں کو اکبر قاسم بولوے دن جدا دے نا روب مراد، فرمانے لائے ویس نی چادرا پھٹیا نیا رنگ بدل ویسی سارا، میں بڑا جلدی دے نال پڑھدا پیاں اشکی دا پانی نہ بھرے، ایک ہتھ چ لاما ایک ہتھ چ نیزا، آزادا آل بیت تے پیاسیاں دی دید عباس دے علم، آزادا رو تیزی دے نال غازی پے آندے جلدی پے کرے دے اثر نہ مر ونجے، سکینہ دی پیاس دا احساس جلدی دے نال پے آندے، کئی ویلے علم سجے جڑ دے کئی ویلے کھبے جڑ دے، ایک رامی نے وج کے عباس دا سجا بازو قلم کیتا ہے، عباس نے کھبے ہاتھ نال علم بلند کیتا ہے، سکینہ دی حسبی اللہ بڑا چاچا تڑ درو اللہ خیر کرے، ادا دارو جے ویلے عباس دا کھبا بازو قلم ہوئے ہوں علم نظر نہیں آندا، سکینہ دیے خالی جام زمین تے رکھ چھوڑو، ادا دارو مولا فرمانے السلام علیکم یا عبداللہ، حسین عباس دا آخری سلام، ادا دارو جبل سلام دیتا ہے مولا فرمانے اعلان ان کا سارا زہری، پہلے میڑی اکھیاں دا نور گم ہویا ہے ہن میڑی کمر دا زور ٹٹ گیا ہے، ازاداروں نے ویلے حسین غازی دے کول گئے، پہلے جس ویلے ویلے غازی اٹھ کے استقبال کرے آو، لیکن آج غازی اٹھنا سنگدا ہاتھ جو نال کوئی، فرمانے انا پہلی واری میں اٹھ سنگدا ایسا